شبیر سے شفا اور تو ایمان لے در شبیر سے شفا حکمت میرے حسین کی وسیع و عریض ہے کتنا بڑا طبیب ہے زہرا کا لاڈلا فطرت میرے حسین کا پہلا مریض ہے سبحان اللہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیم حافظا مقائدا ناصرا ودلیلا معینا حتی تسکنہ ورزکات وان متمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرجا آل محمد اللہم صلی علی محمد صلوات تلاوت فرما وارثان تطہیر تے بلند صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلند تر صلوات دعائے مالک جملہ مومنین مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیان دا صفحے عذا وچھایا قبول فرمائے بانیان نے جنہ واسطے تمام کیتے مالک انہوں نے درجات بلند فرمائے حاضرین دے جو متوفیان ہن اللہ درجات بلند فرمائے مالک سارے مومنین مومنات نو کربلا و شام دا زوار بناوے اللہ سن سارے ذاکران کو ممبر پاک تے حق بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ مومنین کو حق سنن دی توفیق عطا فرمائے مالک وارث دا ظہور فرمائے ساکو اس قابل بنائے کہ سرکار دی قدم بوسی کرن جو گے ہو بنیوں انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو ہاں آل محمد دیاں تکلیفاں دا صدقہ مومنین نے پریشانیاں دور فرما بالخصوص جری حیواناتی تکلیف بیماری ہے مالک کے دور فرما سارے مومن مسلمان بہراوانی یہ پریشانی دور فرما اس دعا دی قبولیت واسطے ہی صلوات پڑھو من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ الذی لا الہ الا هو المالک الحق المبین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات وأخيه ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين وشي صلوات أما بعد فقط قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسن والحسين سید الشباب اہل الجنہ صلوات
دوستان محترم، یہ مجلس ہے مجلس امام حسین علیہ السلام۔ اس مجلس ذکر توحید دا بھی ہوندہ ہے، ذکر انبیاء دا بھی ہوندہ ہے، ذکر اولیاء دا بھی ہوندہ ہے، لیکن مجلس دا نام ہے مجلس حسین۔ مجلس انہیں مکمنجے گھران دو ویسو تے کوئی بندہ باروں آندہ پیا ہوئے، وہ پوچھن نہ کتھاں گیا ہوئے، بھاویں سارے نہیں توحید دا ذکر سن کے پیان دے ہو، بھاویں سارا نہیں انبیاء دا ذکر سن کے پیان دے ہو، وہ پوچھن کتھاں گیا ہوئے تا اکسو حسین دی مجلس ہے۔ قبلہ اس مجلس دا نام ہے مجلس حسین۔ پرانے قصیدے میں آگے بہت پڑھنا ہوں، آج ایک مزید پرانا پڑھنا ہوں، انہاں تو بھی پہلی ذاکری اللہ ایسا عظیم مجمع تو چنگا بلا سن دے بیٹھے ہو تو میں ایک عقیدی اللہ ذاکرہ حقیر فقیر ملنگ ذاکرہ مجمع جی میں سنے میں اویں پڑھدا جی میں حسین حسین ہے۔ کیونکہ میں ساری زندگی میرے استاد مرید عباس مرحوم انہاں حسین بادشاہ کو سامنے رکھ کے پڑھا ہے، میں بھی لجپالا کو سامنے رکھ کے پورا سال ذکر کرنا، کیونکہ ساہ نجف چوانن رزق کربلا لیاں دا صدقہ آنے جن دی نالائن دا صدقہ آساں رزق پہ کھانے آئیں، جن دی نالائن دا صدقہ سارے بچے پہ پھل دیں، پھر انہاں کو سامنے نہ رکھوں تے لوگاں کو سامنے رکھوں، لوگاں دی اپنی ڈیوٹی سادی اپنی ڈیوٹی، جے کو لوگ گھٹاوے ان کو حسین ودھائن ہے، جے کو حسین گھٹاوے ان کو کوئی نہیں ودھا سکتا ہیں۔ جے کو لوگ کوشش کریں نا بھئی اسائیں کو گھٹا چھوڑوں تو حسین ودھاوے کائنات دا کوئی بندہ گھٹا نہیں سکتا، تو جے کو حسین نظرہ تو دور کر چھوڑے کائنات دا کوئی بندہ ان کو بچا نہیں سکتا۔ تو ہڈا سننا میڈا پڑھنا ایک کربلا لیا کو پتہ ہے۔ بابا جی سارے میں آگے گل سنائیے، قبلہ مولانا عقیل عباس بکھر بیٹھن آغا صاحب دے مدرسے آغا علی حسین دے انہاں میں نے گل سنائی کہ اسا پہویں دے اسے کربلا زیارت قبلہ علامہ عقیل صاحب فرما رہے ہیں، ساڑھے کافلے چو کسی بی بی نو پاکستان دی کہیں مستور دیتے ایک 500 امام حسین دی ذریع پاک میری طرف رکھ چھڑا ہے، وہ فرمائندہ نے پہنچ گئے ہیں کربلا، وہ بی بی گئی وہ دی جے بیچ اپنے خرچے دا ہی 5000 اللہ ایک نوٹ ایک 500 ہی امانت امام حسین دی، وہ بھول کے نا جی وہ 5000 ونج کے ذریع رکھا ہی واپس والی بھئی اڈا سے بے بچے میں تا 5000 خرچے دا گھی نہیں ہاں تو میں ذریع رکھا ہی ہاں کہ بلا صحیح فرمیدن کہ اساں آکے بھی خدام للگل کر کے تو کوئی بقایا گھننے نے اس بھی ایک نہیں مولا کوئی منظور ہے تو بس ٹھیک ہے۔ وہ قبلہ صحیح فرمیدن علامہ عقیل صاحب رات اجاں دھمی نئی امام حسین علیہ السلام دا خدام آگئے مولا گواہی میں جی میں آدھا کھانا ہی میں گلے مسافر خانے دے مالک کو سڑیا جب مالک بہ رہے ہاں جی تو اس مسافر خانے کوئی پاکستان دا قافلہ ہے؟ انہاں جی ہے سڑو سالار کو سالار ہیں جی 9 تک دے میں انہاں نال 8-9 دفعہ گیا وہ سالار آگئے ہاں جی تو قافلے کوئی اس نام دی بی بی ہے؟ انہاں کہ جی ہے وہ امام حسین دے خدام جے بھی چھت مارے وہ 4500 پاکستانی کڑے امام حسین پر فرمیندن بھول کے رکھ گئی یہ ان کو بقایا دیا حیدری
تا کوئی آکھے میں ہی سننا تے انہاں کو پتہ نہیں، تو جی میں سن سے انہاں کو پتہ ہے، میں جی میں پڑھ سا انہاں کو پتہ ہے۔ ہاں جی انہاں کو پتہ ہے ہر گل دا۔ لجپال گھرانا ہے، وہ ہیں کائنات دے نواب۔ ویرون دعا کرے غلام اکبر بھائی، دنیا دے امیر تے کائنات دے امیر فرق ہے۔ قصیدہ میں گولی کھانا پرانی ذاکری اللہ تو انہیں مزاج اللہ جیڑا پکی شاہ مردان دے علاقے دے آزادار سننا انہاں کو اوہ جیاں قصیدہ سناوا جیڑی ذاکری تو سن دے ہو۔ کائنات دے امیر تے دنیا دے امیر دا فرق ڈاکت دا سا کے قصیدہ پڑھ دا۔ دنیا دا کوئی امیر پہلے تا کوئی لکھ بندے کو ہکے دیج کھویندہ نہیں، اگر کوئی کھواوے چاہ سال تک وہ زمین تے اگ نہیں بلان دیندہ۔ ہاں جی میں لکھ بندے نو کھانا کھوائے، کائنات دے امیر دیکھنے نہیں پاسپورٹ بنوا چہلم چکریں کربلا۔ بسم اللہ جی، بسم اللہ مہربانی حیدری 40 چکرائے کائنات دے امیر دا پتہ لگ ویسی نجف علی بادشاہ دا سلام کر کے کربلا دے رات کافلے پہ چل دن پیدل انہاں کافلہ دے نال تو سے چل ہوا ہے حرم امیر المومنین سرکار تو حرم امام حسین علیہ السلام جیرے رستے نال کافلے ویندن 100 کلومیٹر بن دے سرکار دی ذری تو حرم امام حسین 100 کلومیٹر میں کوئی عزت حسین دی قسم ہے ای 100 کلومیٹر تک جندہ دسترخوان چلے او کو حسین آدھے بسم اللہ حیدری بسم اللہ مل کے حیدری بسم اللہ نے چھین لیا دشمن کے دل کا چین یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین حیدری بسم اللہ بسم اللہ جی جتنے ساتھ لیتا ہوں ہوا کربل سے آتی ہے میں جتنے ساتھ لیتا ہوں ہوا کربل سے آتی ہے میرے دل کے دھڑکنے کی صدا کربل سے آتی ہے سرے منبر میں کہتا ہوں میرا شبیر رازق ہے صدا لنگر پہ پلتا ہوں غذا کربل سے آتی ہے کیا بات ہے بھی الحمدللہ ایک سلوات اچھی آواز میں پڑھو دعا ہے نا قصیدہ شروع کرنے ہیں نجف تائی جندے لنگر نجف تو کربلا تائی یہ تا ہیک روڈ جڑا آسان ڈٹھا ہے کئی بغدادی چھپایا دن کربلا کئی سامرہ چھپایا دن کربلا کئی بسرے چھپایا دن پیدل کربلا میں آگ سکتا جندے عراق دے ہر روڈ تے لنگر چلے نو کو حسین آدھے عراق دے ہر روڈ تے اچھا بھائی 100 کلومیٹر جیل آج سے ٹورے ہیں 100 لسوں نہ ٹورن والے بندے واسطے بڑا سفر ہے 100 کلومیٹر پیدل ٹورنا کیونکہ انہا کافلیں جو پہ ٹردن کوئی وزیر ہے کوئی گورنر ہے پروفیسر ڈاکٹر مجتہد ضعیف جوان بزرگ پیدل پہ چل دن گھاری 2 کلومیٹر ہی نہیں چل دے حسین دی محبت ہی 100 کلومیٹر ٹرنے کتنا خیال ہے حسین کو مہمان دا عزت حسین دی قسم 100 کلومیٹر کہیں قدم تے زوار ارادہ کرے میں تھک گیا کچھ دیر میں کو آرام دی جگہ ملیا میں کو عزت حسین دی قسم اعلیٰ قسم دیا کالینا تکیے سرانے لگے ہوئے حسین دے زوار سمندن کوئی حسین دا نوکر پیر گھٹیں دے کوئی سار گھٹیں دے کوئی ہاتھ گھٹیں دے وہ جندے ایڈے وڈے احتمام ہوئے نا اون شہنشاہ کو حسین آہ دے ہیں جی تو کربلا وائن تا صحیح اچھا ہر ملک دے دوارین ایڈے بندے بیٹھے ہو تو ہزارہ جنیوے
تو سائیں سارے ہی کو کھانا پسند نہ کریں دے ہو سو کوئی اکسی میں جی سبزی کھانا کوئی دال کوئی گوشت مچھلی مرغا کوئی دودھ لسی یہ ہے نا جی اچھا مہمان اپنی مرضی والا کھانا اگر کھاونے میں آ گیا میں کہ بھائی جان میں تو کھاونی مچھلی ہر گھر پئی تو نہیں وہ گڈی بھیجے سن پکی شاہ مردان پتہ کرے سن نہ مل سی تو میاں والی بھیجے سن ماڑی بھیجے سن کالا باغ بھیجے سن راجہ صاحبہ منگوے سن گھنٹہ 2 گھنٹے لگ سی پکسی مرضی والا کھانا 2 گھنٹے بعد میں کھاساں عزت حسین دی قسم کربلا تو وائن تا صحیح تو اتھا مگ نہیں تو ارادہ کر ہن مچھلی ہوئے اتھا ہی کھا سبزی ہوئے اتھا ہی کھا حیدری وہ چیڑا 6 کروڑ مہمان کو انہاں دے مزاج مطابق کھانا کھواوے ان کو حسین آ دے بسم اللہ جی حیدری ہیں جی علامہ غلام حیدر کلو مرحوم فرمیندے ہیں امام حسین علیہ السلام دے زوار دا بڑا مقام ہے وہ فرمیندے ہیں امام حسین دی زواری دے بعد 40,000 فرشتہ زوار دے نال راند ہے کلو سے فرمیندے ہیں فرشتہ تے حکم خدا ہوں دے تو سن تسبیح خدا کریں دے رہو تے رہو ہی زوار دے نال جو ثواب ہی کو ملے زوار دنیا تو ٹوڑ گئے آخر مرنے یار دنیا تو ٹوڑ گئے قبر تیار ہو گئی میت قبر پہ اللہ ہوں دے فرشتے اکثر پالنے والا ہون کیا حکم ہے قبر میت لے کے تعویز قبر بند ہوندہ بھی ہے آواز قدرت اسی ونینا نہیں تا حکم ثانی ایدی قبر تے بہ کے تسبیح خدا کرو تے ثواب حسین دے زوار کو مل رہا ہے اور جن دی ایک زواری دی اتنی برکت ہوئے اون شین شاہ کو حسین آگئے سناوا قصیدہ بھائی اگر میں بہوں پڑھے قصیدہ جی بابا جی کربلا حکم ہے باب قبلہ نہیں ہوا سبحان اللہ اتھے قیامت تک 2 نبی حضرت آدم علیہ السلام اور حضرت نوح علیہ السلام کھلوتے میرے ظاہرین المصافر سبحان اللہ سبحان اللہ حیدری سوڑ گی دعوے 2 نبی باب قبلہ تے کھلوتے ہیں جیڑے زوار نال مسافہ کریں دن بابے ہونی دا حکم ہے انہاں سنوا چھوڑے ہی کارد میں چھوڑا جا کر دے وہاں 6ویں معصوم فرمیندن بندہ زری تک پہنچ گئے یہ ذریعے تے ایک دفعہ چمے پہلے بوس زواری تے 5-6 دی بندہ کربلا جو راوے تا ہزارہ بوسے آسن 6ویں معصوم فرمیندن پہلے بوسے دے بعد 80 سال دا زوارے 90 سال دا 100 سال دا جتنا بھی ہے اتھائیں یقین چا کرے این پہلے بوسے دے بعد گناہ دی تختی صاف 6ویں معصوم فرمیندن بندہ تصواری کرے کہ شاید میرا کوئی گناہ باقی بچ گیا ہوسی 6ویں امام فرمیندن ساری امامت تے شک کی تائے میں بہوں پڑھے قصیدہ پکیسہ مردان تے آس پاس لجپال زمن دا نہ روکیں ایک رج رج ناز مناون دیو آؤ اندے نال دا تو کلوجہ قصیدہ جھنڈیر صاحب دا آج سنا ہوا میں کتابوں سنی بیٹھے ہو نا لجپال زمن دا نہ روکیں ایک رج رج ناز مناون دے گال ہوا میں استاد ہونی تو پوچھتا ہوں درجات بلند مملے نال جو تھے بابا ایک 2 قصیدیں موضوع ہکوئے گل ہکائے وہ فرمیندن 2 بھرا ہیں ملک نظر حسین ارشاد جھنڈیر تو ملک فدا حسین جھنڈیر ایک بھرا قصیدہ لکھیا سویرے دسیا بھائی جان میں قصیدہ لکھے دوجا بھرا اسی دیوار اون وزن دا قصیدہ تیار کریا ایک سلوات تجھے آواز نہ تلاوت فرماؤ ویرون میرے انتہائی پیارے بھائی رضوان عباس قیامت سے تشریف فرمائے میں حکم ہوئے تو قصیدہ شروع کرا مجلس دی روحانیت وڑی ہے میرا پڑھن تے امام حسین گوائے میرا اپنا دل پیا کریں گے بسم محمد مال عید دی دیوار مدینہ دا بازار پیغمبر سواری حسنائن سوار
قبلہ جنہ زلفانیاں اللہ قسمہ چاہندہ ہے وہ حسین دے ہتھ مہار کیا شان ہے بطول دے پتران دا مہارہ کدہ بنائیاں نبی اے میں چاہ کے ویندے پہن تے نالو ایک مدینہ دا سوار گزرے جن دی سواری دی مہار بھئی غلام اکبر دعا فرمے سو وہ سوار دے ہتھے ہیں حسن چوپن حسین بولن نانا ساری سواری بڑی خوبصورت ہے نانا ساکو آنکھنا پوندے اے گلی گھنو اس پاسے ونجو دیکھو نا انہاں دی سواری اتنی خوبصورت نہیں لیکن جنتے انہاں دا دل کریں دے وہ مہار والے نن سواری بھل پوندیے اللہ دے نبی منٹی نہیں لیا وہ ظلفہ مہاراں بڑھائیں جنہاں دیا قسمہ اللہ چاہندہ جنتے بطول دے پتران دا ارادہ بڑھ دے سوا لکھ نبی دا سردار انہیں پھر دا ودے پتہ لگے گھاری قندیل عصمت مخدوم کونین بی بی صدیہ یا علی جی بطول گرمی دادی اور کیسے ذاکر تھے کیسے شاعر ٹر گئے یہ گلہ سن دے انہوں قصیدے چلاج پال زمان دا نہ روکے فرق اتنا ہے پیغمبر ہو گل بھیران ال کیتی ہے تے اے جڑی میں کرے نا اے گل حسین نال کیتی ہے جی بطول تولے پتر میرے بابے کو زیادہ تکلیف پہ دیندن اپنے پترہ کو میرے بابے دی مہر تو لہا گھنو امیر گھر تو بہر قدم رکھے پترہ کو لہاواں انہوں پیغمبر چاہ کے آندے پائیں شہزادے گھبرا گئے نانا بابا آندے پائیں ہو سکتے بابا سکو جھنک دے کے بابا سکو لہاویں انہیں حسین گھبرا کے گل کی تھی اللہ دے نبی حسین کو چمن لگ گئے چمنے آتے گل کی تھی سرکار نے گل کی تھی اپنے پتر حسین لازم اللہ دے نبی کیا فرمیندن فرمیندن میری دید دتا لماہ لکا میری دید دتا لماہ لکا میری دید دتا لماہ لکا رہ دوشتنا گھبرا بچے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کیسی ذاکری آئی تو علی آنکھا نہیں بس بھی ہاں انہاں دا شان پڑھ کے روحیں دیا ان بزرگ شان پڑھ کے شان پڑھ دیا ان بھائی جان پتہ لگ دائی جو کتنی عزت دے مالکین میری دید داتا میری دید داتا بسم اللہ لکا رہ دوشتنا گھبرا ساڑھے سو دے وچے تھیوے آن مخل ساڑھے سو دے وچے کھڑ بھائی جی بسم اللہ شالا بچڑے جیونے میری دید داتا رہ دو شتنا گھبرا بچڑا ساڑھے سو دے وچ تھیوے آن مخل ساڑھے سو دے وچ مکھے مقدور کہیں دا کیا بسم اللہ بسم اللہ شالا جوانی امان بسم اللہ جوانی امان ہے ساڑھے سو دے وچ مکھے ساڑھے سو مکھے مقدور کہیں دا کیا بچڑا نانا لہو چاہ بابا آگئے متم بابا جھنک چڑے اللہ دے نبی فرمیندن تقدی صدا در
شہوا رہ تو پتوا لاہی کے خریدار رہ تو تقدی صدد الشہوا تھوڑا جی پتوا لاہی کے خریدار تیری حرمت واجب نامے تھے تیری حرمت واجب نامے تھے من بھاندے ناز منا کھڑے بھائی کیا بات ہے بھائی بسم اللہ بچڑے جیونے بسم اللہ میں لکھ دفعہ صدقے تھی ماش میں لکھ دفعہ میں لویروں انشاءاللہ بچڑے جیونی آنسوں کا بولوں میں نتقدی صدد شہوا رہتوں پتوا لاہی کے خریدار رہتوں تیری حرمت واجب نامے تھے بھائی جی بابا جی جوانی مارے میں لگ دفعہ کھاں تقدی شہوا رہتو پتوا لاہی کے خریدار تیری حرمت واجب نامے تھے تیری حرمت واجب نامے تھے من بھاندے ناز منا بسم اللہ تو سنجیو توڑے بچے جیون نانا لاؤ چا بابا گئے متاں جھڑک دے اللہ دے نبی حسین دلیٹھے نبی دیکھ کے کیا فرمینے تے کندہ شتکا نلہا سنگ دے قانون نیوں دے بدلا سنگ دے ہائے شالا بچڑے جیونی جی بسم اللہ جوانی مانے تے کندہ شتکا نلہا سنگ دے قانون نیوں دے بدلا سنگ دے اندے امار سیتی تے کچھائی پھر دا اندے امار سیتی تے کچھائی پھر دا مدہ وحادت دی منشا بچڑا کیا بات ہے یار جی بابا بسم اللہ راجہ صاحب ساڑھے کیسے ذاکر تور گئے ہیں اندے امار سیتی تے کچھائی پھر دا اندے امار او آدھے تا چینا تے کچھائی پھر دا مدہ وحادت دی منشا گھبراواں لگن حسین بابا یا گئے نا نہیں پہلے ہیں متاں بابا جھڑک دے اللہ دے نبی فرمائن کیوں حسین کہیں تو شرمان ہے کیوں پیا گھبران ہے تو میں کولوں میں تے کولوں پیا تو گھبران ہے کہیں بسم اللہ جی بسم اللہ جی شالا جوانی امن اللہ دے نبی فرمائن تو میں کولوں میں تے کولوں پیا تو گھبران دے او بیچن تاروت کربل تا
बेचिन तारुत करबल ताई वदाई वे तोर खड़ा बच भाई जी बाबा जी बिस्मिल्लाह बेचिन तारुत करबल ताई बेचिन तारुत करबल ताई वदाई में तोर खड़ा आदन हुसैन आज नाले नाना अज जो न लावा दसो तो सही मैं कदा लावा तो सजी हो थोड़े बच्चे जी ईस्ता पर्दे सलामत लाइन इरशा दिया खे लजपा लजमान अजना लह भल विच मारो बन इरशा दिया खे लजपाल ज़मान अजना लाहे भले विच मारो बन पोवे लाए दरदा दीजी नहीं तो पोवे लाए दरदा दीजी नहीं तो जदमा आखी लाया हेलो भाई जी मेरा वीर जी बिस्मिल्लाह मैं लग दफा सद के थी वहाँ इरशाद आखे लजपा लजमान अजना लहे भले विच मारो बन पोवे लाए दरदा दीसी इन कनो पोवे लाए हाय दा दीसी नहीं तो जडमाया की लाए कर भाई जी बाबा हौसला मेरा वीर बिस्मिल्लाह जी बाबा इरशाद आखें लजपा लजमन अजना लह भले विच मारो बन पोवे लाए दरदा दीसी नहीं तो पोवे लाए दरदा दीसी नहीं तो जदमाया की लाया खल भाई जी भाई जी हाथ नहीं जोड़ने में लगी मैं तेरा नौकरा इरशाद आखे लजपा लजमान अजना लह भले विच मारो बन पोवे लाए दरदा दीसी नहीं तो पोवे लाए दरदा दीसी नहीं तो जदमाया की लहे बिस्मिल्लाह इतना पढ़ना है जितना पढ़ी खाना तो 4-5 मिनटा की मजलिस होर ही पढ़ना एक हंजरिया निजात बन रही है ढेर सारे हंजो आ गए इतना ही एक बंद पुरानी तर्ज चपड़ा ते मिंबर वीर को देवा पोवे जी बिस्मिल्लाह बाबा मैं नौकरा लग दफा का शबीर आखे सुल्तान जमल अजना लह भले विच मारो बन पोवे लाए दरदा
چڑھا بسم اللہ بابا بسم اللہ بابا ہوں اتنے مینو سج کھبے جاون دی کوئی لوڑ نہیں میں لکھ دفعہ صدقے تھی وہاں میں پردے قربان کراں اتھا تا بھیڑ کھڑی ہے تے اوتھ بھیرا لتھا ہے پتہ نہیں کتنا حوصلہ ہی ہوں بھیڑ دا جیڑی بھیرا کو لاندائی دے دی رہی ہے تے جی دی بھی رہی ہے درجات بلند ہوئے استاد ہونی پڑھ دے ہونے آئے نجو بھیڑ حسین نندی ڈٹھیے یار جڑا ویرن دے تنہائی جو بھیڑ حسین نندی ڈٹھیے یار جڑا ویرن دے تنہائی برکا مالا والا یوٹھی تڑپ کزا جائی اجو فلایا لیکن ہاتھ نہ پیائے فرمین دیئے ہاتھ وندائی ہے کیوں میں کو پکڑ رکھا